محمد مصطفیٰ بہار اندر بہار آئی. احباب گرامی، واجب القدر اور واجب الاحترام، میرے پیارے محترم عزیز مسلمان بھائیوں، اللہ وحدہ لا شریک دی بارگاہ دے وچ دعا ہے اللہ رب العزت اس بابرکت رات کے صدقے تہاڈا اور میرا مل کے بیٹھنا اپنی بارگاہ دے وچ قبول فرماوے. آمین. احباب گرامی، لیلۃ القدر دی بابرکت رات ہے. اس رات کے فضائل اور برکات بہت زیادہ نہیں. انسان اللہ دی بارگاہ دے وچ منگن والا ہوئے صحیح، رب دی رحمت جڑی ہے اپنے بندیاں نوں پکار پکار کے یاد کر رہی ہے. سبحان اللہ. سبحان اللہ دی ٹرائی جاری رکھو. سبحان اللہ. پھر آپ بولو سبحان اللہ. اور اس رات نوں نزول قرآن دی رات آکھیا جاتا ہے کہ اس رات اللہ دا پاک بابرکت مقدس کلام پاک کتاب قرآن پاک نازل ہوئی. سبحان اللہ. یہ رات اس واسطے فضیلت والی ہے، اس رات کے وچ قرآن پاک تشریف لے آیا. جس رات وچ قرآن تشریف لے آئے وہ رات اللہ فرماتا ہے 1000 مہینے تو زیادہ فضیلت رکھتی ہے. سبحان اللہ. اللہ دا قرآن جس رات وچ نازل ہوئے وہ 1000 مہینیاں نالوں زیادہ شان والی ہے. تے قرآن پاک نازل ہویا تیرے میرے مصطفیٰ کریم دی ذات مبارکہ دے ہوتے. سبحان اللہ. جس رات قرآن نازل ہوئے او دا اتنا مقام ہے کہ 1000 مہینے اتنا مقام ہے کہ جس رات خود صاحب قرآن تشریف لے آیا اس رات کا کیا مقام ہوگا. اس رات کا کیا مقام ہوئے گا جس رات آمنہ دی رات در یتیم غریباں دا سہارا امت کا والی مصطفیٰ جب تشریف لے آیا اور میرے مصطفیٰ کریم نے آؤندیاں ہی سجدے وچ سر رکھیا. سجدے وچ سر رکھ کے تے اللہ دی بارگاہ دے وچ جڑے جملے بولے وہ جملے کوئی اپنی ذات تے نہیں سن، وہ جملے کوئی اپنے اولاد واسطے نہیں سن، وہ جملے اپنے صحابہ واسطے نہیں سن، وہ جملے اپنے بیٹے بیٹیاں واسطے نہیں سن. وہ جملے میرے مصطفیٰ کریم نے جڑے اللہ دی بارگاہ دے وچ دہرائے نے وہ جملے بولو گناہگار امت دی بخشش سے ہی جملے بولے گئے. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے اور میرے کریم آقا نے آتے ہی آ کے دعا فرمائی، میرے مالک مولا رب حبل امتی، اللہ میری امت بڑی گناہگار ہے، میری امت بڑی خطا کار ہے، مہربانی چاہ فرما میری امت نے گناہوں دی معافی عطا فرما. جڑا مصطفیٰ کریم آؤندیاں سانو نہیں بھولیا تے ساڈا یقین ہے قیامت والے دن بھی میرا مصطفیٰ سانو یاد رکھے. حضور قیامت والے دن بھی اپنے غلاماں دے اوپر مہربانی فرمان گے، یاد رکھن گے تے اللہ کرے اسی انہاں غلاماں وچ شامل ہو جائیے جنہاں دی میرے آقا نے خود شفاعت کرنی. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم یاراں وچ نے پھر بھی اپنی امت دی یاد ہے، غاراں وچ نے پھر بھی اپنی امت دی یاد ہے، اپنے صحابہ وچ نے پھر بھی امت دی یاد ہے، اپنے گھر وچ نے پھر بھی بولو تیری تے میری یاد ہے. اور میرے مصطفیٰ کریم اگر جناب علی معراج والی رات خود خدا کو چلے گئے پھر بھی میرے مصطفیٰ کریم نو اپنی امت یاد ہے. اور میرے کریم آقا جب دنیا تو تشریف لے گئے حضرت مولا کائنات کو پوچھا گیا کہ اے مولا کائنات دس سرکار دی کی کیفیت سی. حضرت مولا کائنات نے فرمایا میں نے کیا میرے آقا کے لب مبارک ہل رہے سن، جڑے اپنے کان حضور کے لباں نال لائے نے تے
سرکار کے مقدس لبوں تو آواز آ رہی تھی اللہ میری امت کی مغفرت فرما. ایڈا لجپال نبی، ایڈا مہربان نبی، ایڈا کرم والا نبی، ہر وقت اپنی امت کو یاد رکھنے والا نبی. تے پھر یقیناً اللہ تبارک و تعالی قرآن پاک دے وچ ارشاد فرماتا ہے اے لوگو ایمان والے ہو، کائنات والے ہو، جیڑا بھی تسی جرم کر بیٹھو، خطا کر بیٹھو، گناہ کر بیٹھو، زیادتی کر بیٹھو، فرمایا میرے مصطفیٰ دے بوئے تے آ جاؤ، جدو یار دا واسطہ پاؤ گے میں تواڈے سارے گناہ معاف کر دوں. اگر کوئی سرکار تے بوئے تے نہیں جا سکتا او کی کرے؟ اللہ فرماتا ہے میرے یار دا تصور کر کے، حضور کے روضے مبارک کا خیال کر کے، فرمایا جس جگہ تے تسی بیٹھے ہو اسے جگہ تے میرے یار دا وسیلہ پا کے اپنے گناہوں دی معافی مانگ لو، میں پھر بھی معاف کر چھوڑ. میرے یار کا صدقہ، میرے یار کا وسیلہ پا کے میرے کو معافی مانگ لو، میں تمہیں معاف کر دیاں گا. آؤ دیدان ایمان میرے کریم آقا دے غلام اور رب کائنات نے فرمایا اللہ دا قرآن ہے. اللہ فرماتا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفِرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. آؤ میرے کریم آقا دے غلامو، اللہ فرماتا ہے ایمان والے ہو، کائنات والے ہو، فرمایا جدو تسی کسی پریشانی وچ ہو، جدو کوئی جرم کر بیٹھو، جدو کوئی گناہ کر بیٹھو، جدو ظلم کر بیٹھو، اپنی جاناں تے زیادتی کر بیٹھو، میرے والے کو مولا کی کریے؟ رب کائنات نے فرمایا اے جگ والے میرے نبی تے بوئے تے آ کے میرے یار دا واسطہ پا دو. جدو میرا یار اپنے کمرے معطر دے وچ اے تہاڈی سفارش کر دے گا، اللہ فرماندا ہے ادھر میرا یار سفارش کرے گا ادھر اللہ دی رحمت ہو جائے گی. تین آقا سفارش کرے گا ادھر اللہ دی رحمت ہو جائے گی. میرے کریم آقا دے غلاموں، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے بارگاہ دے وچ ایک اعرابی آیا، ایک بدوی غلام آیا، آ کے جناب علی حضور تے صحابہ کو پوچھنا ہے دسو نبی سرکار کتھے نے، دسو حضور سرکار کتھے نے؟ جس وقت آ کے سوال کرتے پوچھنے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ پاک دے اکھاں وچوں آنسو آقا دے صحابہ نے فرمایا اوے آنے والے غلام بدوی غلام حضور دے 3 دن ہو گئے نے دنیا تو تشریف لے گئے نے، میرے کریم آقا دنیا تو تشریف لے گئے نے. او جڑا بدوی غلام ہے اے رون لگ دیا، چیخاں مارن لگ دیا، او کہندا سونیا اے حضور دے صحابہ میں ایویں نہیں تے سنیا کہ جیڑا بھی تسی گناہ کر لو، جیڑی بھی خطا کر لو، جیڑا بھی جرم کر لو، میرے یار دے بوئے تے آ جاؤ میں تانوں معاف کر دیاں گا. اللہ اکبر. اے کہندا مینوں اپنے محبوب دا روضہ تے رکھاؤ، مینوں اپنے یار دا دروازہ تے رکھاؤ. جدو حضور دے روضے مبارک تے لے گئے نے اللہ اکبر میرے کریم آقا دیا غلاماں او حضور دا سیافی روکی کی کہندے کھلے بوئے ویکھ کے درداں دے مارے آ گئے، کھلے بوئے ویکھ کے درداں دے مارے آ گئے، سن غما دیا مہربان حجی غما دے مارے آدھے غلاموں معلوم ہویا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم آپ سرکار دی بارگاہ دے وچ بندہ حاضر ہو جائے تے میرا رب دی مہربانی ہو جاندی ہے، بندے دے گناہ بولوں معاف ہو جاندے نے. اللہ میرے کریم آقا دے غلاموں اس واسطے اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا میرے یار دا واسطہ پا کے میرے محبوب دا فرمایا جس وقت وسیلہ پاؤ گے اللہ فرماندا ہے جتنے مرضی گناہ کیوں نہ ہون گے سارے یار دے صدقے معاف کر مانگا دے غلاموں. اللہ تبارک و تعالی نے اے رات کو بڑی برکت والی بنائی ہے، اے رات بڑی شان والی بنائی ہے، اے رات 1000 مہینہ تو زیادہ شان رکھنے والی ہے. اس رات دے وچ میں کیا اللہ نے قرآن نازل فرمایا، اللہ پاک نے بولو اللہ پاک نے قرآن نازل فرمایا. جس رات قرآن نازل ہوئے وہ رات 1000 مہینے تو زیادہ شان والی ہے. جس رات دے وچ خود نبیاں دا سلطان تشریف لے آوے وہ رات دا کیا مقام ہوئے. لوگ ساڈے تے فتوی لاندے ہیں کہ لوگ سنی جڑے حضور دا میلاد مناندے ہیں، لیکن کملے میں نہیں پتا کہ سرکار دی عظمت تے شان قرآن مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جس وقت قرآن نازل ہویا مکمل
پھر جب زہرا دا بابا خود تشریف لے آیا اس رات کا کیا مقام ہے علماء میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن اللہ دا قرآن ایسی کتاب ہے ایسی بابرکت کتاب ہے ادھا ایک حرف پڑھیے دے بولو دستیاں نے وہ بندے بڑے خوش نصیب نے یہ لوگ اللہ دے قرآن ناریا ریلان دے رہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم فرما دے رہے آپ نے فرمایا ہے میرے صحابہ ایک قیامت والا دن جدو ہوئے گا جدو قیامت والا دن ہوئے گا اے اللہ دا قرآن جے رہے اللہ دی بار فرما دے رہے اے اللہ دا قرآن جے رہے اللہ دی بارگاہ دے میں سفارش کر کے بندے نو جنت لے جاوے گا جدو رب دے قرآن دی تلاوت کرتے ہو نا بندے دے گناہ معاف ہوں دے بولو بندے دے گناہ معاف ہوں دے آؤ میرے کریم آقا دے غلاموں تمام نبیانوں اللہ تبارک و تعالی نے کتاب عطا فرمائیاں کسی نے صحیفے عطا فرمائیاں کسی نے جناب علی اللہ تبارک و تعالی نے تورات عطا فرمائی کسی نبی نو زبور عطا فرمائی کسی نبی نو انجیل عطا فرمائی اور جس وقت عطا فرمان دی واری آئی اللہ تبارک و تعالی نے فرمایا اے میرے نبیو اے میرے رسولو اے میرے پیغمبرو آؤ آکے دے اپنے مخصوص مقام دے ہوتے آکے دے کتابہ لے جاؤ تمام نبی جناب علی چاہ کے کتابہ لے کے آئے حضرت موسیٰ علیہ السلام بھی بولو یہ 40 دن دا چلا کٹ کے جناب علی یہ دور پہاڑ جا کے کتاب لے کے آئے اور تمام نبی جا کے کتاب لے کے آئے جب تیرے تے میرے کریم آقا دی واری آئی اللہ پاک نے فرمایا میرا نبی اے میرا سونا لاجواب نبی اے میرا کرما والا نبی فرمایا میں انہاں نبیاں نو آکھیا سی کتاب لے جاؤ انہاں نبیاں نو آکھیا سی میرے کول آؤ آ کے تورات پڑھ دے آ کے میرے کولوں منگو جو منگو کہ میں تانوں پھر دیواں گا لیکن جب اللہ دے رسول دی واری آئی اللہ تبارک و تعالی نے فرمایا جبرائیل لبیک یا جلیل فرمایا اج میں اپنے یار دے قرآن بھیجنا چاہنا ہوں یا اللہ کیا تیرے نبی نو بلا کے لے آؤں اللہ نے فرمایا نہیں میرے یار نو بلا کے نہیں لے آنا بلکہ جتھے میرا یار ہے اتھے ہی اللہ دا قرآن لے جا کریم آقا دے غلامو اللہ پاک نے فرمایا اے میرے یار نو لے آنا نہیں بلکہ میرا یار جتھے ہوئے اتھے قرآن پاک لے کے جانے اگر میرا یار مکے وچ ہوئے تے فرمایا مکے وچ قرآن لے کے جانے اگر میرا یار مدینے وچ ہوئے تے قرآن مدینے شریف وچ لے کے جانے اگر میرا یار صحابہ وچ ہوئے تے قرآن صحابہ وچ لے کے جانے اگر میرا نبی ازواج وچ موجود ہوئے تے قرآن ازواج وچ لے کے جانے اگر میرا نبی بیٹے بیٹیاں وچ موجود ہوئے تے قرآن اوتھے لے کے جانے اگر میرا نبی غاراں وچ ہوئے تے قرآن اوتھے لے کے جانے اگر میرا نبی باہراں وچ ہوئے تے قرآن اوتھے لے کے جانے اللہ نے فرمایا اے جگ والے سنو میرے نبی دی شان ہے اے سونیا اے جتھے جتھے تو ہوے گا اے اوتھے اوتھے ہی میں قرآن نازل کر دیواں گا اے سونیا اے قرآن بھی پھر تیری شاناں ہی بیان کردا رہے گا اے قرآن بھی سونے دی شان پہ بیان کردا ہے بولو سونے دی شان قرآن پہ بیان کرتا ہے حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں زیران زبرا اے شدہ مدان تے سب شانوں سے بچ آئیاں یارا خبر لگائی دیکھا سنم دا پایا اچھا بولا سبحان اللہ اے آمانو اے خبر لگائی دیکھا سنم دا پایا اور میرے کریم آقا دے غلاموں اللہ تبارک و تعالی نے قرآن پاک نازل فرمایا اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے ہوتے لیکن اے رات جیڑی ہے اس رات کے حوالے نال بھی 2-4 گلاں کر کے اجازت چاہنا اللہ تبارک و تعالی نے فرمایا اللہ فرماتا الا انزلناه فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر اللہ فرماتا تو کی پتہ ہوئے لیلۃ القدر دی شان کی ہے تو کی پتہ ہوئے لیلۃ القدر دا مقام کی ہے اللہ فرماتا ہے لیلۃ القدر نو اسا یہ مقام عطا فرمایا اگر 2 رکعت نماز نفل بھی پڑھ لویں فرمایا اے
تو ایک بنی اسرائیل دا عابد 1000 مہینے عبادت کرے ادھر میرے نبی دا امتی میرے نبی دا جڑا غلام ہے صرف 2 منٹ عبادت کر لے وہ 1000 مہینے نالوں بھی بولو زیادہ شان رکھنی ہے 1000 مہینے شان رکھتی ہے کہ بندہ اللہ دی بارگاہ دے وچ جھک جاوے صحیح گیڑ گڑاوے صحیح تے اللہ دی رحمت جڑی ہے نا بڑی وسیع ہے میرے مالک دی رحمت بولو بڑی وسیع ہے خالق کائنات نے حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی میرے مالک 60 سالی ہو گئی ہے مہربانی فرما بارش عطا فرما دے حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم جمع فرمایا میدان احیا وچ پہنچ گئے چٹیل میدان وچ پہنچ گئے جس وقت میدان وچ پہنچے نا میرے مالک مولا بارش عطا فرما دے خالق کائنات نے فرمایا میرے پیارے کلیم حضرت موسیٰ علیہ السلام فرمایا بارش تے دے مانگا لے کرے ایک شرط ہے اے میرے مالک مولا کی شرط ہے اللہ پاک نے فرمایا میرے کلیم جی میرے مالک مولا فرمایا ایک بندہ ایسا جڑا اس محفل وچ جنوں 70 سال ہو گئے نے وہ میری نافرمانی پیا کر دے جنوں 70 سال ہو گئے نے کدی نے تابعداری نہیں کیتی انہیں میرے کسی حکم دی تابعداری نہیں کیتی 70 سال ہو گئے نے نافرمانیاں پیا کر دے اونوں کڈ دے پھر میں بارش عطا کر دیواں گا حضرت موسیٰ علیہ السلام نے جس وقت بات سنی ہے حضرت موسیٰ علیہ السلام نے وہ کیڑا بندہ جو 70 سال ہو گئے نے اللہ دی نافرمانی کر دیا ہویا او دی وجہ تو بارش نہیں ہو رہی اس دی وجہ تو اللہ تبارک و تعالی نے یہ رحمت کی بارش روکی ہوئی ہے حضرت موسیٰ علیہ السلام آپ سرکار جو کہہ رہے ہیں وہ بندہ جلدی کرے کہ فوراً میری محفل وچ نکل جاوے کہ جلدی گئی جڑا گناہگار سی کیونکہ ہر بندے کو اپنے گناہاں دا پتہ ہوندا ہے آپ اپنے جرم دا بولو پتہ ہوندا ہے اللہ اکبر میرے نبی دے غلامو وہ اللہ دی بارگاہ دے وچ رو کے کہندا میرے مالک مولا اگر میں محفل وچ نکل گیا لوگ تانے تے میرے مارن گے لوگ میری اولاد نو تانے تے میرے مارن گے وہ بندہ رو کے کہندا اے میرے مالک مولا تیری ذات بڑی پردے پاون والی ہے بڑی مہربان ہے اللہ اکبر میرے غلام میرے نبی دے غلامو وہ بندہ اللہ دی بارگاہ دے وچ بولو دل وچ ارادہ کر دے او کی کہندے رحمت دا دریا الہی کی کہندے رحمت دا دریا الہی اے ہر دم وگدا تیرا جے تو بخشے ایک قطرہ مینو ایک کم بن جاوے اللہ مہربانی فرما دے سامنے شرمندہ نہ کر یا اللہ مہربانی فرما دے یا اللہ میں گناہگار سیاں پر تیری رحمت بڑی وسیع ہے اج دل وچ ارادہ کردا بولو اللہ نے بارش عطا کر چھوڑی ہے بارش عطا کر دیتی ہے جس وقت بارش ہو گئی ہے اللہ حضور دے غلاموں اے بارش آ گئی ہے حضرت موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ دے وچ اے دعا کردے نے میرے مالک مولا اے وجہ کی ہے اے بندہ جڑا نکلیا کوئی نہیں بندہ میری محفل تو باہر ہی نہیں گیا لیکن بارش بھی آ گئی ہے اے میرے مالک مولا مینوں سمجھنے لگے اے کیا معاملہ ہے کیا مہاجر ہے اللہ نے فرمایا اے میرے کلیم موسیٰ نبی سن لے او جدوں بندے نے دل وچ ارادہ کیتا ہے جدوں دل وچ توبہ کیتی ہے میں رب بڑا غفور رحیم میں بڑا رب بڑا رحمان بڑا مہربان او میرے بندے نے جدوں دل وچ ارادہ کیتا ہے میں اپنے بندے دے سارے گناہاں نوں معاف کر چھوڑے حضرت موسیٰ علیہ السلام آپ سرکار کرتے ہیں میرے مالک مولا اے مہربانی چا فرما میں وہ بندہ تے دس دے وہ بندہ کیڑا مقدر والے اللہ پاک نے فرمایا اے میرے کلیم اے جدو بندہ میرا نافرمان سے میں او دے پردے نہیں کھولے فرمایا ہن جدو میرا یار بن گئے اور میں اپنے بندے دے کیویں پردے کھولواں فرمایا نہیں کل ساری راز دیے اے کل ساری محبت دیے وہ بندہ دل وچ کرے تے تھر تھر کنبن اے اونچیاں شاناں والے فضل کرے تے اے بخشے جاون اے میں جے موکا ایمان کا دے گنامو آخری کل آخری پیغام دے جا چاہنا
اللہ پاک نے بولو اے رات جڑی بڑی مقدرہ والی بنائی ہے انہوں ضائع نہ کریا کرو اے دے وچ جاگیا کرو اللہ دے جناب علی اللہ تبارک و تعالی اپنے فرشتے نو نازل فرما دیندا ہے اللہ دے فرشتے آ جاتے ہیں اللہ دے فرشتے آ کے جناب علی جڑے بندے عبادت کردے ہون اے رات بولو تیرے بجٹ والی رات ہے تیرا سابقہ سال جڑا بھی ہے جڑا پیچھے گزر گیا او پورے تیرے نام اعمال جڑے نے اس وقت فرشتے جناب علی اے لے کے سویرے لے کے جاندے ہیں تے اگوں نویں سال والے فرشتے آ جاندے ہیں میرے کریم آقا دے غلامو اگر بندہ آئے سال دے شروع وچ بھی عبادت کرتا ہوئے سال دے ابتدا دے بھی عبادت کرتا ہوئے سال دے اخیر وچ بھی عبادت کرتا ہوئے اے فرشتے کہندے نے جدوں میرا مالک پوچھ دے اے فرشتے ہو دسو میرے بندیاں دے اعمال کیسے نے یا میرے مالک مولا جدوں اسی تیرے بندیاں دے نام اعمال دین واسطے گئے سا اودوں بھی اللہ اللہ کر رہا سی جدوں لین واسطے آیا ہو اودوں بھی تیرا بندہ اللہ اللہ ہی کر رہا سی وہ بندے دے جڑے نے اعمال جڑے نے وہ لکھ دیتے جاندے ہیں میرے کریم آقا دے غلامو اے بندے دے اعمال لکھ دیتے جاندے ہیں اللہ فرماتا ہے میرے فرشتے ہو اگر میرا بندہ میرے تو ڈر گیا فرمایا میں اپنے بندے دے گناہ معاف کر چھوڑے نے اپنے بندے نو معاف کر چھوڑے ہے میرے کریم آقا دے غلامو اے رات بخشش والی رات ہے اس رات وچ بخشش منگو اللہ ضرور عطا فرماوے گا بخشش منگو بولو اللہ ضرور عطا فرماوے گا حضرت سلطان العارفین کی زبان میں تمہیں نہ سنا دیا میں بخشش کیا آخرت وچ کیویں گزاری اللہ تبارک و تعالی کیویں مہربانی فرماتا ہے کیویں رحمت فرماتا ہے میرے مصطفیٰ کریم دے غلامو اب ایک لوگ چند بندے آ کے بیٹھے ہیں اس عظیم رات دے وچ بھی لوگ ستے ہوئے اس عظیم رات دے وچ جڑی 1000 مہینے نالوں زیادہ فضیلت والی ہوتی لوگ پھر بھی بخشش نہ کرا سکن لوگ پھر بھی نہ جا سکن اللہ کی بارگاہ دے وچ دعاواں نہ کر سکن پھر لوگ کہندے ہیں ساڈے حالات ڈاؤنا ساڈے معاملات خراب آ اسی بڑے پریشان آ یارا جڑیاں راتاں اللہ نے تیرے واسطے مخصوص فرمائیاں نے یہ راتاں بڑی شان رکھدیاں نے اس رات تے یقین جانو مسجد وچ جگہ بھی نہ لبدی اننے کہ یعنی کہ بندے کٹھے ہوندے پورے چک والے اگر بندہ کہہ دے نا کہ بعد جناب علی آؤ کوئی اللہ کا نیک بندہ آیا ہے کوئی سخی آیا ہے تو بھیا 500 منڈن لگے تو یقین جانو رات 1 بجے بھی ویکھ لیا کہ رش نہیں مکنا اننے ایک دنیا کٹھی ہو جانی ہے لیکن اب ایک لو میرا رب تین تیری شے نہیں دیندا پیا اللہ فرماتا ہے دولت مانگ رزق مانگ عزت مانگ شان مانگ جو بھی مانگ تینوں عطا کراں گا لیکن اس پاسے بندے اوندے کوئی نہیں آؤ میرے کریم آقا دے غلامو اے رات جڑی ہے بندہ غفلت دی نیند سنتا ہوندا ہے بندہ جڑا جناب علی غفلت دی اندھارے دی نیند سنتا ہوندا ہے بندہ سوچ رہا ہوندا ہے میں سویرے اٹھ کے فلاں کام کراں گا بندہ سوچ رہا ہوندا ہے میں اپنے بچیاں دی شادی کرنی ہے لیکن میرے کریم آقا دے غلامو میرے حضور فرماتے ہیں اس رات بندے دا نام اے مردیاں دی لسٹ وچ لکھ دتا جاندا ہے کہ اے دی عمر جڑی ہے آخری سال عمر رہ گئی ہے آخری 2 مہینے رہ گئی ہے یا 1 مہینہ رہ گئی ہے یا 1 دن رہ گئی ہے اللہ اکبر میرے نبی دے غلاموں لیکن حضرت انسان جڑا ہے وہ غافل ہو کے سنتا ہوندا ہے اللہ میرے کریم آقا دے غلاموں حضرت سلطان العارفین آپ اس گل دا ترجمہ کردے ہویا حدیث دا ترجمہ کردے ہویا آپ فرماتے ہیں حسن دے کے او یار رول لے ہوئی اے تینو دتا کس طرح سا او عمر بندے دی ایویں گزری جویں پانی وچ پتاسا او سوڑی سامی تینوں سٹ دے سن مڑ پرت نہ سکسے پاسا او مالک تے تو یارا لے کا مگسی ایک رتی گھٹنا ماسا او آپ پچھلے آنے کے بابا سال لے لیا تسی بھی بولو سبحان اللہ پچھلے ہے میرا محنت بابا کوئی نظر نہیں ہوتا
ستا ہے پاویں جے میں مرضی بیٹھی ہو بڑا آپ اپنا دھیان رکھیا جی بولو سبحان اللہ آؤ میرے کریم آقا دے غلامو اے رات جڑی ہے اللہ دی بارگاہ دے وچ بولو منگل دی رات ہے اے گڑگڑاون دی رات ہے روون دی رات ہے اللہ اکبر حضور دے غلامو اے رات میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے اے صحابہ پاک ساری رات جاگ کے اے قرآن دی تلاوت کرتے سن حضرت جناب امام حسن پاک کو پوچھا گیا اے امام حسن پاک اے دسو تسی شب برات والی رات کیویں گزارتے ہو حضرت امام حسن پاک نے فرمایا میں رات تیری سے کر لینا فرمایا کہ کیویں کر لینا ہے آپ نے فرمایا ایک حصہ میں اللہ دی قرآن دی تلاوت واسطے مختص کر لینا دوسرا حصہ امام حسن پاک فرماتے ہیں میں نوافل واسطے عبادت واسطے خاص کر لینا تے پھر تیسرا حصہ حضرت امام حسن پاک فرماتے ہیں میں سونے دی ذات تے درود و سلام پڑھن واسطے مقرر کر لینا رات دیتے نہیں سے کر لینا او میرے کریم آقا دے غلامو کئیاں نوں ہن جناب علی گرش چڑی کھڑی تے جناب علی دیکھتے ٹھہرے بیٹھے تے پریشان بیٹھے کہ مولوی صاحب جان چھڈن اے جا کے تے سوئیے او میرے کریم آقا دے غلامو اے دنیا دے اوتے بھی بندہ ہے اے کچھ اکٹھا کرنا واسطے آئے اے جمع کرنا واسطے آئے اللہ فرماتا ہے وا خلقت الجن والانس الا ليعبدون نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ ختم نبوت نعرہ ختم نبوت زندہ باد زندہ باد نعرہ حیدری نعرہ حیدری وہ سارے نا اپنے علی پاک دا نعرہ لانا اچھا اچھا الف اللہ یا محمد یا علی کہہ دو سبحان اللہ اس لیے بھی بولو سبحان اللہ میرے مصطفیٰ کریم دے غلاموں بات ختم کریے خلاصہ کہ اے رات جڑی ہے اللہ دی